اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اگلی آیات وچ جیہڑا مومنین جیہڑا انہاں دی صفات بیان کیتیاں نیں، انہاں نوں خوشخبری دتی گئی ہے۔ اس توں اگلی آیت وچ اللہ پاک اک مثال بیان کردا ہے۔ وبشر الذین آمنوا، وبشر، خوشخبری دے دیو، الذین آمنوا، انہاں لوکاں نوں جنہاں ایمان لیاندے ہے، وعملوا الصالحات، تے نیک کم کردے نیں، ان لہم جنات، انہاں واسطے نیں جنات، جنتاں، یعنی جنت دے باغ نیں، تجری من تحتہا الانہار، انہاں دے ہیٹھوں جیہڑیاں نیں نہراں بہندیاں نیں۔ کلما رزقوا منہا من ثمرۃ، جس ویلے انہاں نوں اوہدے وچوں کوئی جیہڑا پھل ملدا ہے، قالوا ہذا الذی رزقنا من قبل، اوہ آکھدے نیں کہ اس طرح دا تے سانوں پہلے وی لبھا آ پھل۔ واتوا بہ متشابہا، تے اس طرح دے انہاں نوں ہور وی لبھن دے۔ ولہم فیہا ازواج مطہرۃ، تے انہاں واسطے اوتھے بیویاں نیں پاک صاف، انہاں واسطے انہاں دیاں پاک صاف بیویاں نیں۔ وہم فیہا خالدون، تے اوہدے وچ ہی رہن دے۔ ان اللہ لا یستحیی، اللہ پاک جھکدا نہیں ہے وی، اللہ پاک شرماندا نہیں ہے وی، ان یضرب مثلا ما بعوضۃ، کہ اوہ اک مچھر دی مثال دے، فما فوقہا، تے اس توں ودھ کی۔ فاما الذین آمنوا، تے جنہاں نے ایمان لیاندا ہے، فیقولون، تے اوہ کہندے نیں، انہ الحق من ربہم، اوہ کہندے نیں ایہہ ساڈی رب دی طرفوں سچ ہے۔ واما الذین کفروا، تے جنہاں نے کفر کیتا ہے، فیقولون، تے اوہ کہندے نیں، ماذا اراد اللہ بہذا مثلا، کہ اللہ پاک اس مثال توں کی چاہندا ہے؟ یضل بہ کثیرا، بہت ساریاں نوں جیہڑا ہے اللہ پاک اپنی آیتاں نال گمراہ کر دیندا ہے۔ ویہدی بہ کثیرا، تے بہت ساریاں نوں ہدایت وی دے سٹدا ہے۔ وما یضل بہ الا الفاسقین، تے گمراہ کردا ہے صرف فاسقین نوں۔ فاسق برے لوک ہوندے نیں۔ فاسقین دی اگوں فیر جیہڑا ہے مزید تعریف تشریح جیہڑی ہے کیتی جائے دی۔